کہ جی انھی پیہندی پئی تے کتے لکیندے پئے نیں، تے جیہڑا بندہ اٹھدا اوہ دانشور بن جاندا اے۔ السلام علیکم ویورز۔ ویورز، میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگز دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی دوست بھائی وی سب خیر خیریت نال ہووگے۔ ویورز، اج دی ویڈیو ساڈی ہے ہندوانہ تربوز تے۔ اج کل اک نیوز بڑی گردش کر رہی کہ ہندوانہ ٹیکہ لایا جاندا۔ الحمدللہ اسی وی کاشتکار ہاں اور تقریباً 5 سال توں ہندوانہ لگا رہے ہاں۔ تے اج اسی تہانوں وکھاواں گے کہ آیا کہ ٹیکہ لگایا جاندا یا نہیں لگایا جاندا۔ تے اک ڈاکٹر صاحب بڑے دانشور بنے نیں، انہاں نے اک دکھایا کہ ہندوانہ ٹیکہ لگایا جاندا۔ ایہہ کاشتکار دے نال، کاشتکار نوں اک مطلب کہ ڈیگریڈ کرن دی کوشش کیتی جا رہی۔ تے اسی تہانوں وکھانے آں کہ ہندوانے نوں اسی پہلے اس نوں توڑاں گے، ہندوانے نوں، اور تہاڈے سامنے دکھاواں گے کہ ٹیکہ لگایا جاندا یا نہیں، اوہدی اصلی رنگت، سارا کجھ، کہ ہندوانہ پکا جو وی ہے، اسی تہانوں وکھاواں گے۔ اوہ پرلی سائیڈ تے کوئی نہیں لگا ہویا۔ اتھائیں امرود کو لگا ہونا، بے شک، اوہدے پر کوئی نہیں لگا ہویا۔ ویورز، اسی تہانوں وکھانے آں کہ نا، کہ تربوز کس طرح لگے دا۔ آ جاؤ ذرا۔ ماشاءاللہ، اک تربوز پیا ہے، تقریباً 15-20 کلو دا دانہ ہے۔ اگر انجیکشن یا ٹیکہ لگایا جاوے نا، تے ایہہ دانہ دستی خراب ہو جائے گا۔ تے اوہ ڈاکٹر صاحب کہندے نیں کہ اسی ٹیکے لگانے واں، تے اتنی اپنی اچھی فصل کوئی وی تباہ نہیں کردا ہوئے۔ ایہہ سارا کھیت پیا، ماشاءاللہ، ہر کھیت، ہر بیل دے نال، ہر ول دے نال تقریباً 10 توں 15 دانے لگے ہوئے نیں۔ تے ایہہ انجیکشن لگان نال ایہہ ستیاناس ہو جائے گا۔ تے ڈاکٹر صاحب شاید اس تے ریسرچ نہیں کیتی، ویوز لین واسطے، جو کرن واسطے۔ اسی چھوٹے یوٹیوبر ہاں، لیکن منے وڈے یوٹیوبر ہاں، لیکن اوہ کسان دے خلاف گل کر کے انہاں اچھا نہیں کیتا۔ انہاں نوں پہلے تحقیق کرنی چاہیدی۔ تے انہاں دکھانا ہے کہ جس طرح ہندوانے پئے ہن، ماشاءاللہ۔ آہ چیک کرو۔ کوئی دانہ چھوٹا ہوندا، کوئی دانہ وڈا ہوندا۔ ہر کیٹیگری دے دانے پئے ہن اتھے۔ ہن آہ دانہ چھوٹا پیا۔ کسے نوں وی انجیکشن دتا جائے نا، تے دانہ خراب ہو جائے، اس قابل رہنا نہیں۔ کچھ عرصہ پہلے کہ اس نوں اک بیماری آندی، جس اک مچھر ٹائپ دا ہوندے، اس تے اک ڈنگ ہوندا۔ اگر اوہ ڈنگ اس دے اندر چلا جائے نا، تے دانہ دستی خراب ہو، نشو نما وی نہیں پیندا۔ تے ٹیکے دے نال تاں دانے دے پلے کچھ وی نہیں رہنا، نہ اوہدے وچ دوسرا آنا مٹھاس آئے گی، نہ کچھ آئے گا۔ تے آ جاؤ، تہاڈے کول دانا اک دو دکھانے آں۔ ماشاءاللہ، کافی وڈا دانا، چھوٹے دانے وی پئے ہن، دیکھ سکدے ہو، ایہہ ول دیکھ سکدے ہو۔ تے وڈے دانے وی پئے ہن۔ تے الحمدللہ اس نوں کوئی انجیکشن نہیں لگا کسے قسم دا۔ ایہہ قدرتی ہے، ایہدی مٹھاس وی قدرتی ہے۔ تے اس دے اندر تقریباً 90-95% پانی ہوندا، باقی اس وچ کچھ، تے اس نوں انجیکشن لان دے نال ایہہ مکمل خراب ہو جائے گا۔ تے ڈاکٹر صاحب نوں کچھ ہوش دے ناخن لانے چاہیدے نیں کہ اسی کے کہندے پئے تے کے سوچدے پئے۔ ریسرچ کرنی چاہیدی ہے تے ہنی گل نہیں کرنی چاہیدی۔ کسان اگے بڑا گھاٹے چ اے تے خدارا اس نوں ہور گھاٹے نہ پایا جائے۔ اچھا ویورز، اسی ہن نا تہاڈے سامنے دانہ توڑنے آں، اس توں بعد بھنساں۔ تے اگے لاؤ۔ ایہہ جی اسی دانہ توڑ لیا، ایہہ تھوڑا ٹھنڈا کر کے نا تے اسی بھن تے وت کھساں۔ تے تہانوں سارا ٹشو دے نال چیک وی کرساں کہ رنگت کیویں دی ہے تے سارا کچھ تہانوں۔ اچھا ویورز، اسی ہن ایہہ ہندوانہ کٹنے آں تے تہانوں دکھانا ہے کہ ہندوانے دے اندر کہ ٹیکہ لگا یا نہیں لگا۔ اس نوں داتری نال کٹساں، کیونکہ پینڈو لوگ آں۔ ہاں جی، ایہہ جی اوریجنل رنگت ہے۔ اس نال ایہدی رنگت چیک کراں گے۔ ایہہ تسی دیکھ سکدے۔ ایہہ دیکھ سکدے ہو، ایہہ لال ہو گیا۔ ایہہ اوریجنل کلر ہے اس دا۔ اچھا ویورز، اسی ہن نا اس نوں کڈھ کے کھاواں گے۔ ماشاءاللہ، مٹھا وی ہے تے اپنا ذائقہ وی ہے تے رنگت وی اوہی ہے، نہ کوئی اس نوں ٹیکا لگا۔ تہاڈے سامنے اس نوں توڑیا تے کھا وی رہیا، الحمدللہ۔ تے ساڈے ملک دا نظام اس طرح ہے کہ جی انھی پیہندی پئی تے کتے لکیندے پئے نیں، تے جیہڑا بندہ اٹھدا او دانشور بن جاندا۔ تے ڈاکٹر صاحب واسطے ایہہ تنبیہ ہے کہ مہربانی کرے تے اس طرح the next time video نہ بنائے۔ کسان اگے اجڑیا ہویا، دوبارہ نہ اس نوں ذلیل کیتا جاوے۔ تے بہت شکریہ، تے اللہ پاک خوش رکھے۔ تے ساڈے چینل نوں لائک، سبسکرائب، شیئر لازمی کر دیو۔ تے ہسدے رہو، وسدے رہو۔